الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين، آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، لے بھئی، میرا نا تقریر دا ذہن بدل گیا اے۔ ہور تقریر کروں ساں، ہن ہور کروں۔ صوفی ذاکر، ذہن بدل گیا اے۔ ہور کروں ساں، لیکن میرا ذہن بن گیا یار، ایس گل بندیاں نال کرنی اے میں، وچوں فیر گل رہ نہ جائے۔ سیانے بندے بیٹھے ہو تے گلاں میریاں دھیان نال سنو۔ گلاں دی سمجھ آؤندی سیانیاں نوں اے، کملیاں نوں تے سمجھ ہی کوئی نہیں، آہندے نیں پتہ نہیں کی آہندے پئے نیں۔ تو کملے سن کے یاد وی نہیں رکھدے، فیر سواد نہیں آؤندا۔ جدوں کوئی گل سمجھن والا بندہ ہووے، سواد وی گل کرن دا اودوں ہی آؤندا اے۔ ہیں بھائی، گل سنو، بندہ اے فقیر، تہانوں گل سناندا اے۔ میں کئی واری ایہہ گل اگے بندیاں نال کیتی اے، پر میں آہنا ایہہ گل دا بندیاں نوں پتہ ہونا چاہیدا اے، تاں مڑ مڑ کرنا، مڑ مڑ سنینا تہانوں بھئی ایہہ گل سنو۔ بھئی جیہڑا اے نا شریعت، اوہدی حدود دا تعین کرنا، ایہہ بندیاں دا کم نہیں۔ گل دی سمجھ لگدی پئی اے؟ شریعت دی حدود دا تعین کرنا، ایہہ بندیاں دا کم نہیں۔ حدود دا تعین اللہ تے اللہ دے رسول نے کرنا اے۔ ذرا ایہہ گل جیہڑی اے، ایہنوں سمجھ لو۔ ایہہ جیہڑی اے نا حدود اللہ، تلک حدود اللہ، ایہہ اللہ دیاں حداں نیں۔ جدوں سائیں دائرہ مار دین نا، اس دائرے دے وچ رہنا ساڈا کمال ہے۔ شریعت دی حدود دا، اک بات پھر سنو، جیہڑا اسلام ہے نا، اسلام، پورا قرآن پڑھ لو، اسلام دے نال مذہب دا لفظ نہیں آیا۔ پورا قرآن پڑھ لو، حدیث پڑھ لو، اسلام دے نال نہ فرقے دا لفظ ہے، نہ مذہب دا لفظ ہے، اسلام دے نال دین ہے۔ سنو، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اسلام دین ہے۔ ایندی پھر وضاحت دساں دا، دین پھر دین کینوں آہندے؟ ان الدین عند اللہ الاسلام۔ اللہ دے نزدیک اسلام دین ہے۔ اللہ نے دین مکمل کیتا ہے۔ لکم دینکم ولی دین۔ تہاڈے واسطے تہاڈا دین تے میرے واسطے میرا دین۔ دین۔ ایہہ فرق ہے، یاد رکھ لو اور سمجھ لو۔ دین اس شے نوں آہندے نیں، بڑی مہربانی، الیوم اکملت لکم دینکم، تہاڈا مذہب مکمل نہیں، تہاڈا دین مکمل ہے۔ دین اس شے نوں آہندے نیں، ایہہ اک جملہ ذہن وچ بٹھاؤ نا، پھر اگلی سمجھ تاں آؤنی۔ دین اس شے نوں آہندے نیں جیہڑا جمن توں لے کے مرن تک ہر شے، ہر ویلے، ہر منن والے نوں دسدا ہووے بھئی ایتھے ہن انج کرنا ای۔ یعنی دین پوری زندگی دے دائرے مارے۔ سانوں کلمہ پڑھن توں بعد کوئی کم ایسا نہیں جیہڑا کسے ہوری توں پچھنا پوے، سانوں سارا دین دسدا ہے۔ دھی کیویں ویاہنی ہے، منڈا کیویں ویاہنا ہے، ہمسایاں نال کیویں رہنا ہے، گلی چوں کیویں لنگھنا ہے، کاروبار کیویں کرنا ہے، کھیتی کیویں کرنی ہے، واہی کیویں کرنی ہے، خرید و فروخت کیویں کرنی ہے۔ دین صرف نماز پڑھن دا ناں نہیں۔ بات دی سمجھ آئی کہ نہ؟ بھئی صرف دین ایہہ دسدا ہے بھئی نماز کیویں پڑھنی ہے، نہ۔ دین پیدا ہون توں لے کے مرن تک انسان زندگی دے جس مرحلے چوں گزرے، دین رہنمائی کر رہیا ہوندا ہے، ایتھے انج کرنا ای۔ ہن سمجھ آ گئی؟ ایتھے ہن گل ہے۔ جدوں ایہہ سمجھ آ گئی نا بھئی دین ساریاں گلاں دسدا ہے، تے ایہہ ہن دین دسنا ہے۔ بیوی دا رتبہ کی ہے تے ماں دا رتبہ کی ہے، ایہہ دین دسنا ہے۔ میں نہیں تعین کرنا کہ بھرا دا رتبہ کی ہے تے بھین دا مقام کی ہے۔ ماں کینوں آہندے نیں تے ابا کینوں آہندے نیں، ایہہ تعین میں نہیں کرنا، ایہہ دین کرنا ہے۔ مینوں میرے دین دسنا ہے کہ باپ کی ہے تے ماں کی ہے۔ میں نہیں دسنا دین نوں، میں دین نوں مشورہ نہیں دینا، دین میرے تے حکم دینا ہے کہ انج کر۔ بندے، ساڈا ماحول ایسا ہے، اسی نعتاں وی پڑھنے آں، ماں دی شان دیاں، پڑھنیاں چاہیدیاں، اچھا ہے۔ اسی تقریراں کرنے آں ماں دی شان دے، کرنیاں چاہیدیاں، اچھا ہے، کرو، ضرور کرو۔ ماں دا بڑا رتبہ ہے، ماں دا بڑا مقام ہے۔ لیکن جے ترکڑی شریعت دی پھدی ہوئے نا، تے شریعت جتھے باپ نوں رکھیا، اوتھے ماں نہیں رکھی۔ ہن دائرے تاں میں نہیں نا مارنے، دائرے تے دین دے۔ دائرہ دین دا ہے، میرا نہیں۔ میں وچ رہنا ہے دین دائرے دے، دائرے توں باہر ہوواں گا تے کم خراب ہو جائے گا۔ جدوں دین ترکڑی پھڑی، ہن ہوندا کی ہے؟ بندے، ایہہ جیہڑے نوجوان ہوندے نیں، آہندے جی، ابا اینا پیار نہیں کردا جتنا ماں کردی۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ میں مثال دیندا رہنا ہونا بھئی، ماں مکھن لایا ہے، گھیو، پراٹھے۔ پراٹھے تے، تے آکھیا، "شالا ٹھر جاواں، کھا لے۔" اساں آکھیا، ابا جھڑکدا پیا اے، "بئی چھورا، توں راتی لیٹ کیوں آیا ایں؟" ابا غصے پیا ہوندا اے، "بئی توں راتی لیٹ کیوں آیا ایں؟" ماں ایڈا پیڑا مکھن دا اتے رکھ دتا اے۔ پیار تاں ماں کردی ہوئی، ابا تاں ہر ویلے لڑدا رہندا اے۔ توجہ ہے سجن؟ اس گل نوں صرف نہ سوچ بئی ماں اتے دھر دتا اے۔ سویرے اٹھیا تے ڈنگراں نوں پٹھے پین لگا تے شام تائیں سردی اچ پیندا رہیا تے چو کے لیا کے ماں نوں دتا۔ مکھن دا پیڑا تیری روٹی تے دھرن والی تے خوش ہونا ایں، جیں گھر لیا کے دتا اے، کجھ اس ابے دا وی خیال ہے کہ کوئی نہ؟ جے ابا مکھن ماں نوں لیا کے دیندا ہی نہ تے ماں کتھوں دھر دینا آہی؟ اوہ ماں صرف اس گل تے ہی خوش کر چھڈدی اے، شالا ٹھر جاواں۔ تے پتر آہندا اے، ویکھ ماں تے ہے نا، ویکھ ویکھ کے ٹھردی رہندی اے۔ پتر، ایہہ گلاں صحیح نیں، بئی ماں آہندی اے شالا ٹھر جاواں، لیکن صرف ٹھار نال کم نہیں بندا۔ صرف ٹھار نال کم نہیں بندا۔ اوہ پتر آہندے نیں، ابا ساڈے تے سختی کیوں کردا اے؟ میں کسے کتاب وچ نہیں پڑھی، میرے ذہن وچ بات آندی اے کہ کمیار جدوں پیالہ مٹی دا بنا کے رکھدا اے نا بھٹھی وچ، ہن پیالہ احتجاج کردا اے بئی مینوں اگ کیوں لائی آ، بنایا جو ہتھاں نال ای۔ پیالہ اس گل تے غصہ کردا اے بئی مینوں اگ کیوں لائی آ، میں جو ہتھاں نال بنایا ای۔ ہن اگ چ رکھ چھڈیں، چنگا توں بندہ ایں۔ لیکن جے پیالے دے کوئی عقل اچ کسے پایا نا، تے اس آکھنا اے، کملیا، جس تینوں بنایا اے نا، اوہ سیک دے کے پیڈیاں پیا کردا اے، تاکہ دنیا دے بازار اچ جدوں تینوں کوئی ٹھوکر لگے، کوئی ایہہ نہ آکھے کچا رہ گیا اے۔ کوئی سمجھ آئی اے گل دی کہ کوئی نہ؟ کیونکہ جدوں آکھنا نے نا بھئی کچا رہ گیا اے، اودوں شالا ٹھر جاواں والی کسے نہیں آکھنا۔ اودوں آکھنا نے جے سگا پیو ہوندے اس تے ول سکھایا ہونا، کسے ونڈ تے لینا۔ ابے پوری تربیت نہیں کیتی، اودوں حرف ابے تے آنا ہوندا اے۔ کاش میرے بیلی سمجھ لین۔ ایہہ ماں تے پیو دے پیار وچ فرق اے۔ کوئی ابا ایہہ نہیں چاہندا اپنے پتر تے تھپڑ مار کے ہتھ اٹھائے۔ ذہن اوندا صحیح ہووے، پاگل نہ ہووے۔ کوئی ابا اپنے پتراں نوں مارنا نہیں چاہندا، لیکن جدوں پتر راتی 1 وجے گھر آوندا اے نا، تے ماں اڈول کنڈی لا کے آہندی اے، اودے اندر ہو جا، ابے نوں پتہ نہ لگ جائے، تے ابا اٹھ پوے تے اوہ گالاں کڈھدا اے۔ اسی اوتھے فیصلہ پئے کرنے ہونے آں، بئی چنگی تے ماں ای، ادھی راتی وی آیا تے اگوں ست بسم اللہ ای آکھی سی۔ ہاں، ابے نوں تاں پتہ لگ گیا تے لتر لاہ لیا سی۔ ابا بندہ نہیں چنگا، اماں صحیح اے۔ اساں ڈیرہ ایہہ بنھیا اے۔ لیکن پتر، ابے دی اس جھڑکی اچ جتنا پیار چھپیا اے، ماں دا ساری زندگی دا پیار کوئی اک پاسے رکھاں تے ابے دی اس جھڑکی نال نہیں رلدا، جیہڑا اس وجہ توں اپنے جگر دے ٹکڑے نال جھگڑدا اے کہ زمانے دی ہوا اس نوں آوارہ نہ کر دے۔ پتر، میری گل دی سمجھ لئی اے کہ کوئی نہ؟ ابا چاہندا اے زمانے دی ہوا میرے پتر نوں آوارہ نہ کر دیوے، تاں ابا سختی کردا ای۔ اسی سمجھیا ابا ظالم اے۔ ابا ظالم نہیں۔ جدوں توں ٹیوشن پڑھ کے آیا ایں، خرچہ ابے کیتا اے، سکول the face ابے دتی اے، کالج the face ابے دتی اے، توں سال بعد فیل ہو گیا ایں۔ تے ماں آکھیا، کوئی نہیں، اگلے سال پاس ہو جاسی۔ لیکن تیرے باپ نوں غم لگا اے، اونوں افسوس ہویا اے۔ کیوں؟ ابا نہیں چاہندا کہ میرے گھر وچ کھلن والا ایہہ پھل کرما جائے تے خراب ہو جائے۔ اوہ چاہندا اے ایہہ کامیاب ہووے۔ میری گل سنو، میں نچوڑ کڈھیا اے۔ پیراں the field ہووے، مولویاں دی ہووے، دکانداراں دی ہووے، کپڑے والیاں دی ہووے، کوئی دنیا the field ہووے، کوئی بندہ ایہہ نہیں چاہندا بئی میرے توں اگاں لگ جائے۔ کوئی بندہ ایہہ نہیں چاہندا بھئی میرے توں کوئی اگے لگ جائے۔ اک ابا ہے جیہڑا چاہندا ہے میرا پتر میرے توں اگے لنگھے۔ ابا واحد بندہ ہے اس کائنات وچ جیہڑا آہندا ہے، جیہدی ایہہ شدید خواہش ہوندی ہے کہ میرے پتر میرے توں وی اگاں جان۔ ہائے ہائے، اسی آہنے آں، سن ابے دتا کی ہے؟ میں کہیا شریعت دا دائرہ ویکھ، ابے دے ذمے کی ہے؟ شریعت دا لا ویکھو، پڑھو کہ ابے دے ذمے کی چیز ہے اولاد نوں دینا۔ پہلے نمبر تے روٹی، وسیلے ابے دے نال اللہ دیندا ہے۔ پہلے نمبر تے کہ روٹی دیوے، کپڑا دیوے، مکان دیوے، چھت دیوے، تعلیم واسطے خرچہ دیوے، بس۔ ابے دی ڈیوٹی شریعت دی مک گئی۔ اس توں اگاں ابے دی ڈیوٹی کوئی نہیں۔ توجہ ہوئی کہ نہ بھائی؟ کدی شریعت توں پچھی کہ تیری پتر دی کی ڈیوٹی ہے ابے دے بارے؟ ابے دی ایہہ ڈیوٹی کوئی نہیں کہ اوہ کروڑاں دی جائیداد چھڈ کے مرے تے تاں چنگا ابا ہے۔ شریعت نے، اللہ نے، اللہ دے رسول نے والد دی ایہہ ڈیوٹی نہیں لائی کہ توں اولاد واسطے کروڑاں روپیے چھڈ کے مر تے تاں چنگا ابا ہے۔ نہیں۔ پال تے پڑھا، بس تعلیم و تربیت دے دے، دین سکھا دے، توں ڈیوٹی پوری کر دتی۔ جے کجھ ہے نے تے کما لین۔ بندے بال بہہ کے پئے آہندے ہوندے نے، ایہہ ساڈے ابے ہن ساری عمر وچ ساڈے واسطے بنایا کی؟ اوئے بدھو جیہا، توں اپنے واسطے آپ بنا، ابے تینوں جمیا ایہہ تھوڑا ای۔ ساڈے ابے ساڈے واسطے کی بنایا؟ سن ابے کی دتا ہے؟ ابا ہور کجھ نہ دیوے، جیہڑا سکول دے رجسٹر وچ لکھیا ہے نا، فلاں ولد فلاں، تیرے ناں دے اگے تیرے ابے دا ناں لکھیا ہے، جے ابا اوہ ناں واپس لے لے تے زمانے چ سر اتاں کر کے ٹرنا کیویں؟ نہیں سمجھ آئی گل دی؟ ابا صرف اپنا ناں لے لے، صرف اک واری کہہ دیوے، میرا ایہہ نہیں، مینوں ساری دنیا تے توں اک واری سر اتاں کر کے وکھا۔ ابا اک واری اینا کہہ دیوے، ایہہ میرا نہیں، بس ایندے اگے میرا ناں نہ لکھو، ایندے اگے میرا ناں نہ لکھو، میرا نہیں۔ نادرا آفس جائیں گا تے انہاں آکھنا ہے ولد، اگوں آکھیں نامعلوم۔ جی کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ جتھے زمین اگاں پچھاں ہوندی ہے، اوتھے جا کے انہاں آکھنا ہے ولد، آکھیں نامعلوم۔ پاسپورٹ کول گیوں تے آکھیں نامعلوم، شناختی کارڈ کول گیوں تے آکھیں نامعلوم۔ تے فیر تینوں ہار پے جان گے عزتاں دے، بندہ تے چنگا ہے توں۔ اودوں پتہ لگدا ہے ابے سن صرف ناں دے کے کیڈا معتبر کر چھڈیا زمانے چ۔ بندے آہندے نے، سن ابے دتا کی؟ ہور ککھ نہ دیوے، جیہڑا ابے تینوں ناں دے چھڈیا، توں ایہدی نیکی نہیں لاہن والا۔ ولد ابا لکھی دا یا دادا؟ جی؟ اوئے ولد ابا لکھی دا ہے، ولد ابا لکھیندا ہے، ولد دادا نہیں لکھیندا۔ میں بھٹی ہاں، میں کھرل ہاں، میں ہجرا ہاں جی، میں تارڑ ہاں جی، میں سید ہاں جی، میں فلاں جی، میں فلاں۔ ایہہ تینوں کیں دتا ہے؟ ہائے ہائے، اجے بندے آہندے نے، ابے سن دتا کی؟ ساری زندگی ابے دا ایہہ اک نیکی نہیں لاہن والا بندہ۔ جدے اللہ، جے ایہہ قرآن پڑھے تے اللہ فرماندا ہے، خلق من ماء دافق یخرج من بین الصلب والترائب۔ اے بندیا، میں تینوں ٹپکدے ہوئے پانی چوں بنایا ہے، جیہڑا تیرے ابے دی کنڈ چوں نکلیا ہے۔ بین الصلب والترائب۔ تیرے والد دی پشت چوں جیہڑا پانی ٹپک کے نکلیا، اوہدے چوں تے تینوں میں بنایا ہے۔ اج اس بڈھڑے ابے نال توں گلاں کرنا ہے، آہنا ابے مینوں دتا کی ہے؟ تیرا مڈھ ہی ابے رکھیا۔ بھج کے ماں دیاں پیراں، جی جنت ہے۔ میں کہیا، اماں اماں کیوں بنی آ؟ ابا نہ ہوندا تے اماں اماں بن کے وکھائے۔ اماں اماں کردے ودے سارے۔ پتہ سوری کوئی نہیں۔ بندے بندیاں سمجھیا ابا گھر دے کونے چ پئی کوئی بیکار جیہی شے۔ بھلیا، زمانے وچ بندہ نظر اٹھا کے او جیوندا ہے جیندا ابا ہووے۔ کسے بندے نے نا اپنے پتر نوں بڑا پڑھایا، بڑا پڑھایا، چھوہر چنگا پڑھیا، پڑھ کے چھوہر ضلعے دا ساریاں توں وڈا افسر لگ گیا۔ لگ جاندے نیں چھوہر پڑھ کے۔ ابے نوں پتہ لگا چھوہر میرا افسر لگ گیا۔ ابا سادہ جیہا، او اک دن دھوتی بنھ کے پتر دے دفتر تے۔ اگے مڑ پتر اپنے دے ٹھاٹھ باٹھ ویکھے، ایں ٹردا ٹردا پتر دی کنڈ پچھے کھلوتا تے مڑ باپ نوں ایہہ فخر ہوندا ہے میرا پتر ایتھے اپڑیا ہے۔ تے اس ہتھ رکھیا پتر دے موڈھے تے۔ اس آکھیا، پترا، دس ساڈے ایس ویلے ساریاں توں تکڑا کون ہے؟ اس آکھیا، ابا جی میں ہاں۔ ابے دا دل تھوڑا جیہا ٹٹیا۔ مڑ پچھدا ہے، پترا کی دسی، کون تکڑا ہے؟ سب توں طاقتور کون ہے؟ ابا میں ہاں۔ بابا میں سب توں طاقتور ہاں۔ ابا اپ سیٹ جیہا ہو کے ٹر پیا۔ جلے دفتر دے بوہے اگے گیا تے کوئی خیال آیا، کھلو کے پچھدا ہے، پتر، ساریاں توں طاقتور کون ہے؟ اس آکھیا، ابا جی تسی ہو۔ اس لے اس منہ پچھاں کیتا، اس آکھیا، اگے دو واری پچھیا تے آکھیا میں ہاں، ہن آہنا تسی ہو، فرق کیوں پائی؟ اس آکھیا، ابا جی، جس لے اگے دو واری پچھیا ہے، اس لے ہتھ کتھے رکھیا سے؟ پتر، ہتھ تیرے موڈھے تے آ۔ فرمایا، ابا جی، جدوں ابے دا ہتھ موڈھے تے ہووے، مڑ پتر ہی طاقتور ہوندے۔ تے جدوں ابا ہتھ چا لے، مڑ پتر طاقتور نہیں رہندے، مڑ ابا طاقتور ہو جائے۔ بندے آہندے نیں، سانوں ابے دتا کی ہے؟ کی چاہندے ہو تسی ابے توں؟ تہاڈی مرضی ہونی ہے۔ اج کل دی اولاد چاہندی ہے، ابا حلال حرام اینا اکٹھا کر جائے، اسی پچھلی عمراں موبائل ہتھ وچ پھد کے گزار چھڈیے، سانوں ہلنا نہ پوے۔ سانوں کجھ نہ کرنا پوے، بالکل۔ اے فلانے بندے نوں کنیاں موجاں نیں، اوہدے ابے ہاں اکٹھا کر چھڈیا مال، چپ کر کے بہہ کے کھاندا ہے پیا۔ میں کہیا، اس ابے کوا بنایا ہے، تیرا ابا شاہین بنانا چاہندا ہے۔ کوا کسے دا شکار ہویا کھاندا ہے، شاہین شکار کر کے کھاندا ہے۔ اوہدے ابے اپنی اولاد نوں کوا بنایا ہے، تیرا ابا تینوں شاہین بنانا چاہندا ہے۔ او جانے من، تیرا ابا چاہندا ہے پرواز کر اپنے آپ تے، خود اپنی کما کے کھا۔ دوجیاں دی کمائی تے پلنا وی کوئی کم ہے؟ ہائے، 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 ہائے۔ او سجنو، او عزیزو، اج دی اولاد آہندی اے، ساڈے ابے ساڈے واسطے کی کیتا ہے؟ میرے نبی پاک سرکار دی بارگاہ وچ اک پتر آیا، اس عرض کیتی، یا رسول اللہ، جیہڑا میرا والد ہے نا، ابا ہے میرا، او میرا مال بے دریغ وچوں بغیر پچھن توں خرچ کر چھڈدا ہے، تے میں اس گل توں بڑا تکلیف وچ ہاں۔ میرے حضور نے صحابی نوں فرمایا، جاؤ، اوہنوں بلا کے لیاؤ، ایہدے والد نوں بلاؤ۔ صحابی گئے، انہاں آکھیا، تیرے پتر نے شکایت کیتی ہے تے حضور بلا رہے نیں۔ او بابا شاعر سی، ویسے ہی عرب بڑے فصیح و بلیغ ہوندے نیں۔ او اپنے خیالات دے اظہار نوں شعراں دے روپ وچ ڈھالدا آیا۔ ٹر پیا گھروں، سائیاں دا حکم سنیا، ٹر پیا، لیکن جیہڑا اوہدے دل وچ ہا نا، اوہنوں شعراں دی صورت وچ ڈھالدا آیا، بھئی انج کر کے میں حضور دی خدمت وچ گل کرنی۔ جدوں حضور دی بارگاہ چ آیا تے حضور فرمایا، گل مڑ کراں گے، جیہڑے شعر سوچدا ایں پہلاں او سنا۔ اس عرض کیتی، یا رسول اللہ، اجے تاں میریاں کناں وی نہیں سنے، اجے تاں میریاں کناں نے وی نہیں سنے، تے تہاڈے تک خبر پہنچ گئی ہے؟ فرمایا، ہاں، پہنچ گئی ہے، سنا۔ ویسے او شعر عربی وچ نیں، میں انہاں دا مفہوم پیش کر رہیا پنجابی وچ۔ یا رسول اللہ، ایہہ جیہڑا تہاڈے کول شکایت لے کے آیا اے، میرا تے ایندا پیار پہلے دن دا اے جدوں ایہہ جمیا اے۔ ہائے ہائے۔ یا رسول اللہ، ایہہ رات نوں سویں نہ ہا تے سن نیندر نہیں آندی۔ ایہہ کھاوے نہ ہا تے سن روٹی نہیں لنگھدی۔ ایہہ سوندا سی تے اسی سوندے ساں، ایہہ کھاندا سی تے اسی کھاندے ساں، ایہہ روندا سی تے اسی پریشان ہوندے ساں، ایہہ ہسدا سی تے اسی خوش ہوندے ساں۔ یا رسول اللہ، میں اینوں پڑھایا اے، یا رسول اللہ، میں ایہدی تعلیم و تربیت کیتی اے، اپنی ساری جائیداد، زمانے سارے دی جمع پونجی جو میرے کول آئی، ایہدے حوالے کیتی اے۔ یا رسول اللہ، میں جوان ساں، ایہہ چھوٹا سی، میں اپنی جوانی دا پانی این دتا اے، اج ایہہ تناور درخت بن گیا اے تے ایہدے تے بہار آ گئی اے۔ سوہنیا، میری جوانی رخصت ہو گئی اے، میرے تے خزاں آ گئی اے۔ اج میں ایہدے مال وچوں خرچ کرنا تھوڑا جیہا، تے سوہنیا، ایہہ تہاڈے کول اعتراض لے کے آ گیا اے۔ انج نظراں جھکا کے بابا گل پیا کردا سی۔ جدوں اس بوڑھے صحابی نے چہرہ اٹھایا نا، تے رسول اللہ ول تکیا گل مکا کے، تے حضور دی داڑھی مبارک آنسواں نال تر ہو چکی سی۔ میرے نبی پاک سرکار نے اس پتر نوں مخاطب کر کے فرمایا، اس باپ دے بارے شکایت کرنا ایں؟ أنت ومالك لأبيك، توں وی تے تیرا سارا مال تیرے باپ دا اے، بیچنا چاہندا اے تے بیچ دے، باپ نوں اختیار۔ اج سن تے قدر کوئی نہیں، ابا کی ہوندا اے؟ اج کل دی نوجوان نسل والد دے رتبے توں ناآشنا اے، والد دے رتبے نہیں پہچاندے کہ باپ دا رتبہ کی ہوندا اے۔ شرع دا دائرہ سن لے، شریعت باپ دی آواز توں اچی آواز کرن دی اجازت نہیں دیندی۔ شریعت باپ دی آواز، گفتگو کٹن دی اجازت نہیں دیندی، یعنی باپ گل کر رہیا تے وچوں نہ کٹیں، غلط، بے ادبی۔ شریعت باپ دی اکھ وچ اکھ پا کے گل کرن دی اجازت نہیں دیندی۔ قرآن پاک دا آیت نص اے۔ شریعت ابے نال سخت لہجے چ بولن دی اجازت نہیں دیندی۔ وقل لهما قولا كريما۔ شریعت سخت لہجے چ جی کرن دی اجازت نہیں دیندی۔ کرنی تے جی اے نا، جی وی کرنی اے نا اگر، تے لہجہ سخت نہیں ہونا چاہیدا، لہجہ نرم کر، قولا كريما۔ جیہڑی شریعت ابے نال جی نہیں سخت کرن دیندی، اوہ مارن دی اجازت دیندی اے؟ اوہ جھڑکن دی اجازت دیندی اے؟ وقل لهما قولا كريما۔ اک بڈھڑا ہوندا اے تے اک ابا ہوندا اے۔ آخری زندگی انسان دی انہاں دوواں دا کمبینیشن ہوندا اے۔ اوہ بڈھڑا وی ہوندا اے تے ابا وی ہوندا اے۔ بوڑھا وی ہوندا اے تے ابا وی ہوندا اے۔ جنی دیر تک اولاد کوئی کم کرن لگیاں وی ابے توں صرف پچھدی رہے نا، ابا سیانا ہووے تے اوہنوں پتہ ہوندا اے بھئی ہن صرف فارمیلٹی واسطے ہی پچھدے نیں، پر پچھدے ہن۔ جنا چر پچھدے رہن، اونا چر اوہ بڈھڑا ابا ہوندا اے۔ جدوں اوہدے توں پچھنا چھڈ دین نا، اوہنوں کدوں پتہ لگے بھئی میرے پتراں آہ کم کیتا اے، اودوں ابا مر جاندا اے، بڈھڑا رہ جاندا اے۔ رب دا ناں اے، بڈھڑے دے اندر ابے نوں زندہ رہن دتا کرو۔ ہولی جیہا پچھ ہی چھڈیا کرو، ہور اس کی کرنا؟ تہانوں میں جاچ سکھاواں، پیسے تہاڈے ہی ہوندے نیں۔ اک دن 5000 دے چھڈیا کرو، دوجے دن کہیا کرو، ابا جی میں جتی لینی اے، کوئی 1000 روپیہ دیو۔ پیسے تہاڈے ہی ہونے نیں، پر جدوں تسی ابے کولوں منگ کے لینے نیں، اودوں ابے اندروں مڑ جوان ہو جانا اے۔ تسی ابے نوں اک کونے چ رہن والی اک مخلوق سمجھ لیا بھئی کونے چ جا رہے، بڈھڑا اے بس۔ نہ، اپنے ابے نوں مرن نہ دیا جے، اپنے ابے نوں زندہ رکھیا جے، اندروں ابا نہ مر جائے۔ اپنے بوڑھے باپ دے اندر اوہ جیہڑی باپ دی پدرانہ شفقت اے، اوہدا چشمہ سکن نہ دیا جے۔ اپنے باپ نوں زندہ رکھیا جے، باپ نوں مار نہ دیا جے۔ جدوں اولاد، کمائی تسی کردے ہو، دکاناں تسی چلیندے ہو، کھیتی تسی کردے ہو، گڈنی کنک ہی ہوندی ہے، پر ابے توں پچھ لئیے بہہ کے، ابا جی، ساڈا دل ہے 4 کلے کنک گڈ چھڈیے، توں اس کو نہ کرنا۔ پر 6 مہینے ابے خوش رہنا ہے، بھئی جو پیا ہوندا ہے، میری مرضی نال ہی پیا۔ ابا راضی رہے گا اینی گل نال ہی۔ اسی بہہ کے ایہہ سوچدے رہنے ہاں، ہاں، ابے دتا کی؟ تسی سنیا نہیں حضور دائرہ کی لگایا؟ أنت ومالك لأبيك، تو اور تیرا مال سارا تیرے باپ دا ہے۔ تہانوں سمجھ کوئی نہیں آئی؟ شریعت مطہرہ نے دائرہ کی بنایا ہے؟ باپ دے رتبے دا تعین میں نہیں کرنا۔ اگر تسی غور کرو نا، تے حضرت اسماعیل علیہ السلام نوں جدوں انہاں دے والد گرامی نے فرمایا سی نا کہ میں تینوں ذبح کرنا، تے انہاں نے اک سطر اوہ ہے، لیکن میں اوہدے اتے غور کرنا تے مینوں بڑا لطف آوندا ہے۔ آپ فرماندے نیں، يا أبت افعل ما تؤمر۔ يا أبت افعل دے اندر اک شے، ما تؤمر دے اندر دوسری چیز۔ يا أبت افعل، ایہہ اولاد نوں سبق ہے کہ تسی آکھیا کرو، ابا جی، جویں دل جے اونج کرو۔ ما تؤمر دے اندر ایہہ سبق ہے، ابا اوہ کرے جیہڑا شریعت آہندی، جو حکم دتا گیا ہے۔ ما تؤمر، جو امر اللہ کیتا جے کرو۔ یعنی باپ اوہ کرے جو شریعت آہندی ہے۔ پتر بولے نہ، آکھے، ابا جویں تیری مرضی۔ اے میرے عزیزو، اے میرے ساتھیو، اپنے والد دی اس اعتبار نال عزت کریا کرو۔ میرے نبی نے فرمایا، تہاڈا باپ تہاڈی جنت دا دروازہ ہے۔ تہاڈا والد تہاڈی جنت دا دروازہ ہے۔ کدی نظر نہ اٹھائیں اپنے باپ دے سامنے۔ شریعت نے ونڈ کیتی ہے کہ اگر پانی the glass پتر دے ہتھ چ ہے نا، تے ماں وی منگے تے ابا وی، تے پہلا ماں دے۔ ایہہ ونڈ ہے کہ اگر تیرے ہتھ چ پانی the glass ہے تے ابے وی منگ لیا ہے ایٹ اے ٹائم، بیک وقت، تے اماں وی منگیا ہے، پہلے ماں دے۔ لیکن اک لڑکی نال شادی کرنی ہووے تے اماں آکھے کر لے تے ابا آکھے نہ کر، تو شریعت آہندی ہے جویں ابا آکھی اونج کرنی۔ شریعت نے حداں قائم کر چھڈیاں نیں۔ ہن ماں دی مرضی نہیں چلنی، ہن جویں ابا آکھے۔ حضرت عبداللہ ابن عمر حضور کول آئے، یا رسول اللہ، میرے والد عمر مینوں فرماندے نیں کہ اپنی بیوی نوں طلاق دے۔ آپ نے فرمایا، دے دے۔ یا رسول اللہ، مینوں بیوی تے اعتراض کوئی نہیں۔ فرمایا، ابا جو آہندے دے چھڈ۔ گو ہر ابا عمر نہیں ہوندا، لیکن اس واقعے توں سانوں شرع شریف نے دسیا تے ہے نا، بابا شے کی ہوندا ہے۔ واخفض لهما جناح الذل من الرحمة، اپنے پر پھیلا دے اپنے والدین اتے۔ اک آخری جملہ ابیاں نال وی کر چھڈاں۔ گل مک گئی ہے، ٹائم ہو گیا ہے۔ اک آخری گل ابیاں نال کرنا چاہنا بھئی تہانوں جو اللہ اولاد دتی ہے، ایہہ کتھوں پڑھیا جے بھئی سارے انگریز ہی بنانے نیں؟ تہانوں اللہ پتر دتے نیں، تہانوں ایہہ کس دسیا ہے کہ ساری اولاد نوں صرف انگریز بنایا جے؟ ساری عمر انگریزی پڑھانی، ماسٹر صاحب، ساری عمر انگریزی پڑھا کے تے آخر تے آکھنا بھئی ایہہ ساڈے نال سلوک اوہ کرن جیہڑا عالم دین کردے۔ اوہ بایو وچ کوئی چیپٹر ہے جیہڑا دسے بابا کون ہے؟ فزکس وچ، کیمسٹری وچ، میتھ وچ کوئی اک باب ہے جیہڑا ایہدے تے وی ہووے کہ ابا کی ہوندا ہے؟ بھائی، ایہہ تے قرآن وچ لکھیا سی، مصطفیٰ دے فرمان وچ لکھیا سی، اوہدے تسی جان نو دیندے۔ جی، سمجھ آئی کہ کوئی نہ؟ عزیزانِ ذی وقار، حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماندے نیں، شکایت ہے مجھے یا رب خداوندانِ مکتب سے، سبق شاہین بچوں کو پنجابی والے جٹ آہندے ہوندے نیں، کجھ ساڈی غلطی تے کجھ سجناں دے وادھے دی۔ اولاد وی نافرمان ہو تے گئی اے، اونج کجھ اسی وی غلطیاں کیتیاں ہن جیہڑا نری انگریزی پڑھائی اے۔ کجھ بچیاں نوں قرآن پڑھایا ہوندا، کجھ بچیاں نوں مصطفیٰ دا فرمان پڑھایا ہوندا۔ ایہہ تے قرآن وچ ہی آیا ہے نا، وبالوالدین احسانا۔ ایہہ تے قرآن وچ ہی آیا ہے نا، حملته امه وهنا على وهن۔ ایہہ تے قرآن وچ ہی آیا نا، وحمله وفصاله 30 شهرا۔ ایہہ تے قرآن وچ ہی آیا ہے نا، ووالد وما ولد۔ ایہہ تے قرآن وچ ہی آیا ہے نا، واخفض لهما جناح الذل من الرحمة۔ ایہہ تے قرآن وچ ہی آیا، وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ ایہہ تے قرآن وچ ہی آیتاں آئیاں نا۔ اسی قرآن دے بچیاں نہ نیڑے جان دتا، نہ ترجمہ پڑھایا، نہ تفسیر پڑھائی، تے انہاں نوں پتہ کیویں لگے ابا کی ہے؟ رب دا ناں جے، اپنے بچیاں نوں دین پڑھایا کرو۔ میں حیران ہونا، 3 مہینے چھٹیاں ہوندیاں نا بچیاں وچ، ہن تے پکیاں چھٹیاں ہوئیاں نیں۔ تے وچ 3 مہینے چھٹیاں ہوندیاں سن اگے، تے انہاں چ وی آہندے آ، کمپیوٹر پڑھ لے۔ اوہ ایہہ کیوں نہ ظالم آہندے کہ جا کسے عالم کول بہہ کے ترجمہ پڑھ لے، تاکہ اوہدے چوں تینوں پتہ لگ جائے ابا کون ہے۔ ساڈا کم تے سانوں ساڈا اسی کون آں، تے قرآن چ کہنا، اوہدے اسی گھلدے نہیں۔ بھائیو، اپنے بچیاں نوں دین دی تعلیم دی طرف لیاؤ۔ کسے عالم دین کول بہایا کرو، کسے صوفی کول بہایا کرو۔ میں بڑے بڑے گناہگار بندے وی ویکھن جیہڑے عالم دین ہوندے نیں، پر گناہگار ہوندے نیں، بے عمل تے بے نمازی ہوندے نیں۔ لیکن میں کوئی عالم دین نہیں ویکھیا جیہڑا اپنی ماں تے اپنے باپ دا گستاخ ہو۔ اک ادھا کو ہووے تے القلیل کالمعدوم، اوہ نہ ہون دے برابر ہوندا۔ اوہنوں اسی اوور آل اس دی امپلیمنٹیشن نہیں کر سکدے۔ عالم دین بے عمل وی ہووے، اپنے ماں باپ دا با ادب ہوندا ہے۔ تے اوہ انگریزاں تے باہر لکھ کے لایا، مار نہیں پیار۔ اوہدے تے فیر تہانوں پتہ ایہی چلدا ہے۔ لیکن اپنے بچیاں نوں کسے عالم دین کول بٹھایو، اوہ اس نوں قرآن پڑھائے۔ کسے حافظ کول بٹھاؤ، قرآن پڑھائے۔ کسے صوفی کول بہاؤ، جیہڑا انہاں دے دل دا تزکیہ کر کے دسے۔ ابا، اسی ایہہ سکھانے آں جی، مرشد وی تے ابا ہی ہوندا ہے نا۔ جنہاں انہاں دا ادب کر لینا ہے، انشاءاللہ انہاں اپنیاں دا وی کرنا ہے۔ اے بیلیو، اے سجنو، اپنے پتراں نوں کاروبار بنا کے دیندے ہو، چنگا کردے ہو۔ انہاں نوں تسی زمیناں خرید دیندے ہو، چنگا کردے ہو۔ جے انہاں نوں دین نہ سکھیندے تے بڑا برا کردے ہو۔ تسی زمیناں دین نالوں، کوٹھیاں، کاراں، بنگلے دین نالوں انہاں نوں دین سکھا چھڈدے تے اوہ زیادہ اچھا سی۔ اللہ مینوں تے تہانوں عمل کرنے والا بنائے۔ وما علينا۔